جی، دو شعر تے دو دوہڑے اج حاضر خدمت ہے۔ اج اسیں کوشش کرنے آں کہ نوجوان شعراء نوں موقع دئیے، کافی بابے ہو گئے۔ نوجوان شعراء ساڈے پہلے شاعر قمر عباس زمن تے دوسرے ساڈے کالج دے سٹوڈنٹ نیں جناب زین تبسم۔ پہلے قمر عباس زمن دا اک دوہڑا، بڑا خوبصورت دوہڑا ہے۔ دل کملا تیریاں یاداں وچ ہر ویلے دھڑکدا رہندا اے۔ میرے سر تے بدل وچھوڑیاں دا بے موسماں کڑکدا رہندا اے۔ کھڈا خنجر جناب دی اودھر دا میرے ہاں تے لڑکدا رہندا اے۔ تیرے پھٹن دے ہول توں ہر ویلے دل زمن دا پھڑکدا رہندا اے۔ ہن زین تبسم نوجوان شاعر نیں، بڑا خوبصورت لکھ رہے نیں۔ میرا بخت ہنڈھا کے غیر نوں چنیا ای، ایہو کھٹسیں چون کنے چوں۔ ایہدے سنگت دی شاہی تے راج آنی، دھوڑاں جھٹسیں چون کنے چوں۔ رکھیں یاد تبسم گل میری، روح پٹسیں چون کنے چوں۔ جداں چنے ہوئے چونڈ کے تین سٹیا، ادوں ہٹسیں چون کنے چوں۔ ویڈیو چنگی لگے تاں لائک، فارورڈ تے شیئر کر دیو۔ سجناں دا بہت شکریہ جی۔